صاحبو پیارے ساتھیو، نماز دا مسئلہ قیام دی حد تک تے تواڈے گوشو گزار کر چکیا ہاں، اور رکوع دے اندر جھکن دے طریقہ بھی تواڈے گوشو گزار کیتے، پھر رکوع دے اندر خشوع خضوع کئی دفعہ دسیا کہ خشوع خضوع کدا نام ہے؟ تیرے جوڑاں دا ٹھلیاں پہ جانا تے اللہ دے سامنے عاجزی پیش کرنا، تیرے جسم دی آکڑ بھج جائے تے تیرے جسم دے اندر نرمائی پیدا ہو جائے، تیرے رونگٹے کھڑے ہو جان کہ میں کس اللہ جیڑا اللہ کل کائنات دا صاحب ہے، بڑا ہے، میں انہیں سامنے چکے ہیں۔ ایک خشوع و خضوع اللہ تعالیٰ قرآن مجید دے اندر مومن انسان دی صفت بیان فرما رہے نے، تے جس انسان دے اندر جھکن دی عادت نہیں تے وہ بھی قرآن مجید دا حصہ تواڈے گوشو گزار کر چکے ہیں۔ وَإِذَا قِيلَ لَهُمْ هُمُ ارْكَعُوا لَا يَرْكَعُونَ، جدوں انہاں نوں کہا جاندا جھک جاؤ اپنے خالق دے سامنے، تے جیڑے نہیں جھکدے تے اللہ دا پیغام پڑھ کے سنایا تے پھر اگے اللہ کا الحاکمین آپ ہی فرماندے نے کہ دس تینوں اساں اپنے عذاب سنائے، سزاواں سنائیاں، تینوں اپنی رحمت دکھائی، جنت دے مناظر دکھائے، وہ قرآن مجید دے اندر سارے نقشے موجود، تے اللہ تعالیٰ پھر سوال آپ ہی کردے نے، وہ دس کیوں نہیں چکدا؟ وَإِذَا قِيلَ لَهُمُ ارْكَعُوا لَا يَرْكَعُونَ، دس پھر فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ يُؤْمِنُونَ، دس پھر کیڑی حدیث اسی پیش کریں گے تے تو ایمان لے آئیں گا؟ فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ، کیڑی اسی گل کریں گے تے پھر تیرا ایمان جاگے گا؟ ایک اور جگہ تے اللہ تعالیٰ قرآن مجید دے لفظ نے فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَ اللَّهِ وَآيَاتِهِ يُؤْمِنُونَ، دس پھر تینوں اسی اینیاں آیتاں سنائیاں، اینیاں حدیثاں سنائیاں، آیتاں بھی اللہ دی کلام تے حدیث بھی اللہ دی کلام، حدیث اے قرآن دا نام، قرآن دے بارے چ اللہ تعالیٰ کہہ رہے ہیں نا فَبِأَيِّ حَدِيثٍ، دس فَبِأَيِّ دا ترجمہ تے تینوں آئی گیا ہونا ہے، کیونکہ تو سورہ رحمان لالا کے سننے تے او دا ترجمہ بھی گلی بازار دے اندر بلند آواز لگا ہوندا ہے، تے تینوں فَبِأَيِّ دا تے بھی ترجمہ خانے چ نہیں فٹ ہویا تے دس کی ہونا ہے؟ اتھے ہوندا ہے نا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ،
دس اپنے رب دی کیڑی کیڑی نعمت ائی دا مینا کیڑی کیڑی نعمت دا انکار کرے گا؟ اللہ اکبر. مومن انسان ہے وہ کہندا نا نا انکار والی گل ہی کوئی نہیں. اے اللہ میں تیرے سامنے کھڑا ہاں تے اللہ فرماندے نے اے دا نا ہی فرما برداری ہے کہ تو آ کے قیام رکوع سجود کرن لگ پیا ہے، نماز پڑھن لگ پیا ہے. تے میں ویکھ ہن تیرے نام کی سونے سونے تیرے نام ٹکانا ہاں. لے اللہ دے نزدیک تیرے نام او تیرے مقام دے لحاظ نال اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما. اللہ فرماتے نے میں تیرا نام ٹکایا ہے. آوے تو نماز پڑھنا آگے میرے آنکھیں لگے اے دا نام مسلمانی ہے تے میں تیرا نام مسلمان رکھ دیتا، عورتیں تے مسلمات میں شامل کر دیتا، مومنہ دے تیرا نام میں مومن رکھ دیتا، عورتیں تے تیرا نام مومنات میں شامل کر دیتا. اللہ فرماندے نے والقانتین والقانتات فرما برداری کرن والے مرد تیرا نام فرما برداراں تے لکھ دیتا گیا تے عورتیں تے تو فرما بردار عورتاں وچ لکھی گئی. والصادقین والصادقات اللہ فرماتے نے تو میرے نال وعدہ کیتا سی کلمے دے اندر کہ میں نماز پڑھاں گا تے تو او وعدہ سچ کر دکھایا، تیرا نام میں سچا لکھ دیتا. اللہ فرماتے نے پھر صبر کرنے والے مرد تیرا نام میں صابر لکھ دیتا، عورت دا نام صابرات وچ شامل کر دیتا. والخاشعین والخاشعات آئی خشوع خضوع رب کولوں ڈرن والے مرد تے رب کولوں ڈرن والیاں عورتاں ہن ڈرن والے ڈرن ڈے. اللہ فرماندے نے میں انہاں دے نام ایک اور سرٹیفکیٹ لکھ دیتا، تیار کر دیتا جدا نام کامیابی ہے. فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والخاشعین والخاشعات بائیاں سپارہ تے آ جڑائی الذین هم فی صلاتهم خاشعون یہ 18ویں سپارے دی دوسری آیت.
اللہ فرماندے نے میرے بندے پھر نماز دے اندر خشوع خضوع عاجزی پیش کر دینے تے عاجزی پیش کر دیاں ہن فرمایا یا ایھا الذین آمنوا ارکعوا واسجدوا واعبدوا ربکم وافعلوا الخیر لعلکم تفلحون۔ اسی تینوں کامیابی دا سرٹیفکیٹ عطا کر دیاں گے۔ ہن اے رکوع جھک گیا ہے، اے اللہ میں ترلا ماریا ہے تیرے اگے قیام دی صورت وچ تے اے اللہ ہن میں رکوع جھک گیا ہے، اللہ میں تیرے اگے جھک گیا ہے۔ پچھلا خطبہ ایتھے مکیا سی، اے اللہ میں تیرے اگے جھک گیا ہے تے ہن جھک کے تیریاں تعریفاں کر رہا ہاں۔ سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی۔ اے میرے اللہ تیری ذات پاکے، اے میرے پیارے اللہ تیری ذات پاکے، تو میرا رب ہے، تو ہی تعریفاں والا ہے۔ اللہ پوچھ دے نے دس چاندہ کیے، اللہ دے اگے عرض کرتا ہے اللہم اغفر لی، اے اللہ گناہ لے کے آگئے میرے گناہ بخش دے۔ آنسو بہانے شروع کر دیتے، اے اللہ قیام وچ گل نہیں بنی، اے اللہ چل رکوع دے اندر ہی چل میرا رونا دھونا ہی ویکھ لے۔ اللہم اغفر لی، اے میرے اللہ میرے گناہ بخش دے۔ سبحان ربی العظیم، اے میرے اللہ تیری ذات بہت بلند ہے، بہت بڑی ذات ہے تیری ذات، میں مان گیا تو بڑا ہے۔ پھر کہندا سبحانک اللہ، سبحانک، دعا یاد کر لو، سبحانک وبحمدک لا الہ الا انت، یاد ہو گئی جی؟ سبحانک وبحمدک لا الہ الا انت۔ ہن اور دعا نبی علیہ السلام دی، اے دعا صحیح مسلم شریف دے وچ موجود ہے، صحیح سند نال، جڑی کتاب دی ساری سند صحیح ہے۔ تے پھر اور دعا منتاں کر رہے ہیں سجدے پہ گئے، منتاں کی آئیاں جے ویکھو کی کہندا ہے، ایتھے گل پہنچی سی، اللہم لکا، اے میرے پیارے اللہ، لکا رکعتو، میں رکوع کیتا ہے، میں کسے بندے اگے نہیں چکیا، میں کسے قبر اگے نہیں چکیا، میں کسے زندے تے مردے اگے نہیں چکیا، اے اللہ میں تیری ذات اگے اڑیا ہاں۔ اے اللہ چکاؤ پیدا ہویا تے تیری ذات اگے، کہندا اللہم لک رکعتو، میں نے تیرے لیے رکوع کیا، وبک آمنتو، تے میں تیرے اتے کامل ایمان لے آندا، وَلَكَ أَسْلَمْتُ، تے میں محمد یحییٰ تیرا فرما بردار بن گیا۔ تو اپنے آپ نو پیش کر، اپنا نام پیش کر، اے اللہ میں وَلَكَ أَسْلَمْتُ دا ترجمہ جے یحییٰ، اے تو دا مینا جے اسلم، اے تو دا مینا اپنی نسبت کہ میں تیرے واسطے فرما برداری اختیار کر لی۔ پھر کی کہندا خاشع لک سمی، خشوع خضوع دی بات سی نا،
الذین هم فی صلاتہم خاشعون والخاشعین والخاشعات، مرد بھی تے عورتاں بھی اللہ دے اگے جھکن والے تے خشوع خضوع پیش کرنے والے. خاشعات جھکنا، خاشع لکا، اے اللہ جھک گئے تیرے لیے، سمعی میرے کان بھی، وبصری تے میریاں اکھاں بھی تیرے اگے نیویاں ہو گئی ہیں. ترجمہ نوٹ کرو، ترجمہ خاشع لکا سمعی وبصری، اے میرے اللہ میرے کان بھی تیرے اگے جھک گئے تے میریاں اکھاں بھی تیرے اگے جھک گئیاں. تے جے اکھاں نہ جھکن تے دنیا دا صاحب کہندا ہوئے اکھاں نیویاں کر، اکھاں نیویاں کر. تے او خالق جدے اگے تو آپ آکھے اے اللہ میرے کان بھی تیرے اگے جھک گئے، میریاں اکھاں بھی تیرے اگے جھک گئیاں، تے پھر تو اللہ نو کتنا پیارا لگے گا. پھر کہندا ہے وَمُخِّي وَعَزْمِي، اے اللہ میرے دماغ دے وچ بھی مغز تو بنایا، میریاں ہڈیاں دے اندر بھی گدا تو پریا، اے اللہ ہڈیاں بھی تو بنائیاں، اے اللہ میریاں اکھاں بھی تیرے اگے جھک گئیاں، تے میرے پورے وجود دے اندر جتھے جتھے مغز ہے وہ مغز بھی تیرے اگے جھک گیا، وعزمی تے میرے وجود دے اندر تمام ہڈیاں بھی تیرے اگے جھک گئیاں، وعصبی تے مولا کریمہ میرے جسم دے نال بڑے پٹھے کام کر دے نے. پٹھے فیل ہو جان تو پانی دا گھٹ نہیں پی سکدا، تے ہن تیرے پٹھے نے ایکٹب ادھر جناب ایک گڈی دا نام پیک اپ، یعنی وہ پیراں تو اٹھن والی گڈی، ترجمہ ہے وے پیک اپ. تیرے اندر بھی پیک اپ، تو چھلانگ مارے دوویں پیر زمین تو چک لویں، تو چپٹا مارے تے ناشرے بندے نو پھڑ لویں، یہ پٹھے کام کر دینے. تے اے اللہ میرے پٹھے تیرے اگے تے نہیں نا، اے اللہ میرے جسم دے سارے پٹھے بھی تیرے اگے جھک گئے. پھر اللہ دیاں تعریفاں کر رہے دعا، رکوع دی دعا، سبوحن قدوس رب الملائکۃ والروح، اللہ تیریاں تسبیحاں نے، تیریاں پاکیزگیاں نے، تو جبریل دا بھی رب ہے تے تو سارے فرشتیاں دا تو ہی رب ہے. رکوع پہ کے تے اللہ دیاں صفتاں کرن دیا ہے. پھر کہندا ہے سبحان ذل جبروت والملکوت والکبریاء والعظمہ. نماز نیتی دے کہندا سبحانک اللہ ہما وابی حمدی کا، رکوع گیا تے پھر کہندا سبحانک اللہم ربنا وابی حمد، لفظ سبحان. پھر اور دعا سبحان ذل جبروت والملکوت. ترجمہ سنا دیاں بھائی، ترجمہ سنا دیاں، وقت نہیں ضائع ہوندا انشاءاللہ. تے ترجمہ بھی کیتا میرے بزرگاں نے، وہ کہندے نے کہ اس سبون جڑا نا سبحان ذل جبروت، جبروت بڑیاں طاقتاں والا، کنیاں طاقتاں والا، حافظ ناصر حاضر ناظر، اللہ ہر ہر تائیں
راز دلاں دے جانن والا واحد اللہ سائی او حاکم محکوم تمامی کیا خاصے کیا عامی نبی ولی سب اس دے بندے نبی ولی سب اس دے بندے تے دعویٰ کرن غلامی تے کون کوئی جو اس دے اگے آج سبحان ذل جبروت جبروت دا ترجمہ کون کوئی جو اس دے اگے اپنا فخر جتاوے کس نو طاقت مولا اگے انج گردن ذرا اٹھاوے سبحان ذل جبروت ایہو جا جبروت کہ وہ کلا ہی ہے او دے نال ہور سبحان دا مینا او دے نال ہور کوئی نہیں او کرے فنا پہاڑاں تائیں تے آدم کون بچارے او پٹ سٹے اسمان زمیناں تے کون کوئی دم مارے سبحان ذل جبروت وہ ایہو جا زبردست بادشاہ ہے کنا زبردست سپر پاور ہے او دے سپر پاور جنوں چاہے عزت دے دے جنوں چاہے ذلیل کر دے عزت ذلت قبضے اس دے تے عالی شان الہی اس دی ذات مقدس اندر دائم بے پرواہی لائک سبحان ذل جبروت دا ترجمہ کہندے نے کہ بادشاہ نو تختوں سٹے تے پل وچ کرے ویرانا عاجز تے مسکیناں تائیں عاجز تے مسکیناں تائیں او دیوے تخت شہانہ سب کچھ ذل جبروت دا ترجمہ ہے سبحان ذل جبروت اے سپر پاور اللہ تیرے نال کسے دی سپر پاور مقابلہ کر سکتی نہیں ہے یہ جی سبحان دا ترجمہ سبحان ذل جبروت والملکوت دنیا دیا بادشاہیاں لئی پھر دینے اس دنیا دے ہوتے 256 بادشاہ نے تے انہاں ساریاں دا بادشاہ کون اللہ آج والملکوت سبحان ذل جبروت والملکوت اے شہنشاہ کوئی شہنشاہ ہو رہی کسی دا نام لکھیا ہے شہنشاہ بک ڈیپو اور تو شہنشاہ ہے ایک کفری شرکی کسی نو شہنشاہ کہنا کوئی شاہ تے ہو سکتا ہے پر شہنشاہ ہو سکتا سبحان ذل جبروت والملکوت والکبریاء اللہ تو بہت زیادہ بڑائیاں کبریائیاں والا اللہ ہے انج کر کے منتاں مارن دیا ہے انج کر کے خوشی و خضوع پیش کر رہا ہے کہندہ سبحان ذل جبروت والملکوت والکبریاء والعظمہ اے اللہ تو عظمت والا میرا رب شانہ والا میرا رب
دل تے چاہتا سی یہ ہی ترجمہ کر کے جڑے 2-4 منٹ ہے کہ مکا دیا نہیں یہ رکوع دیاں تسبیحاں جے رکوع دیاں فرمایا انج کر کے جدوں تو رکوع پہ کے منتاں ماریاں او دیاں تعریفاں کیتیاں عاجزیاں انکساریاں پیش کیتیاں اللہ فرماندے نے او کئی بندے بے وقوف کہندے نے کہ میری تے رب سندا ہی نہیں میری تے رب سندا ہی نہیں میں تے دنے بھی پکاریا رات نو بھی پکاریا او سونے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس نے گارنٹی دیتی اور رب اگے پہ کے جھکے گا تے میں محمد تینوں دسن دیا ہے کہ سمع اللہ لمن حمیدہ اور تو اللہ دیاں حمداں تعریفاں تسبیحاں رکوع دے وچ جھک کے ون سمنے مسنون سنت الفاظ دے نال ادا کیتیاں رب العزت نے سمع اللہ تیرے رب نے تیری سن لئی کہو سبحان اللہ آئی سبحان اللہ والی بات پھر ایک دفعہ گج کے کہہ رہے سبحان اللہ تیری رب نے سن لئی سمع اللہ دا ترجمہ ہی سمع اللہ لمن حمیدہ اللہ نے سن لی اس بندے کی بات جس نے اپنے پروردگار کی تعریف کی اللہ نے سن لی آج سنی گئی تے نبی علیہ السلام قیام دے وچ بھی رکوع دے وچ بھی تے سجدے دے اندر بھی ایک دفعہ دھیان آ گیا کہ اے بندے تے اللہ تیرے ہی نے جے انہاں نوں تو عذاب کرے تے بندے تے تیرے ہی نے تے جے معاف کر دے تے تیری صفت معاف کرنا قیام دے وچ کھڑے نے ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم روئی جا رہے نے تے اپنی امت نو بخشائی جا رہے نے اے اللہ بخش دے میں تے بندے تیرے ہی نے اللہ جے عذاب دے وچ گرفتار کر لویں تے تو مالک تے جے معاف کر دے تے تیری صفت تو عزیز الحکیم تو غالب حکمت والا ہے رکوع پہ کے بھی پہلو آنکھ بن کے اللہ گیا التجا کی تھی پھر رکوع پہ کے التجا کی تھی پھر سجدے پہ کے بھی ہوئی دعا منگی گئے ان تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم ہن سمع اللہ لمن حمیدہ کیا تے بالکل سدھیاں ہو کے کھڑیاں ہو جانا ہے ہاتھ بھی ٹینشن تے عاجزی انکساری کھڑیاں ہو کے بھی تو عاجزی پیش کر سدھیاں کھڑیاں ہو جا ثم ارفع حتی تعدل قائما نبی علیہ السلام نے اپنا وجود تعدل بالکل سدھا کھڑے ہو گئے تے پھر فرمایا کہ اسی ویکھیا نبی علیہ السلام جیوں کھلوتے تے سانو وہم پہ گیا ثم نقول قد اوہما سانو ایک خطرہ پہ گیا کہ نبی علیہ السلام سجدے جانا ہی بھول گئے نے تے تو رکوع چ چٹکا دے کے سجدے ڈگ پہلا کیا اے نماز ہی کہ وہ نماز ہی ہن نبی علیہ السلام پڑھ دینے سمع اللہ لمن حمیدہ ربنا ولک الحمد پھر تو ایتھے ہی سجدے چلا گیا چلا جائے نماز ہو گئی تے آ تعریفاں کنے کرنی ہے جڑی نبی علیہ السلام نے کیتیاں حمدن کثیرن طیبن مبارکن فی
ربنا ولکل حمد ربنا لکل حمد ملء السماوات وملء الارض وملء ما شئت من شیء بعد۔ اے اللہ کنیاں کہ تعریفاں کھڑے ہوں گے، ان تعریفاں شروع ہو گئیاں جی، رکوع اٹھ کے تعریفاں، اے اللہ آسمان بھر کے زمین بھر کے، آسمان تے زمین دا سارا خلا بھر کے، تے صرف یہی خلا نہیں ساری خلا پور کر کے، وَمِلْعَ مَا شِئْتَ مِنْ شَيْءٍ بَعْدُ، ہر خالی جگہ اللہ تیری تعریف نال بھر کے تیری تعریف کر رہا ہاں۔ کدی کیتی جے انج آج دعا رکوع اٹھ کے نبی علیہ السلام کیا چپ کر کے کھلو گئے سن جڑا اتنا لمبا قوما شروع کر دیتا ہے؟ اللہ تھوڑے کہے دے اتے سمجھ دی توفیق عطا فرمائے۔ ان المصلی یناجی ربہ، مصلی نماز پڑھنے والا اپنے رب کے ساتھ مناجات محبت بھری باتیں کرتا ہے، او قیام ہوئے او رکوع ہوئے او قوما ہوئے یا سجود ہون، اللہ اپنی رحمت دے نال سانو او مناجات یاد کرن دی توفیق عطا فرمائے، پھر نماز دل لگا کے اپنے اللہ نال گلاں کرن دی اللہ سانو ہمت عطا فرمائے۔ وما علیہ الا اللہ۔ دوستو ہمارے یوٹیوب چینل اسلامک ٹیوب HS کو سبسکرائب کرنا نہ بھولیں اور اس ویڈیو کو لائک ضرور کر دیجئے گا تاکہ ہماری نئی آنے والی ویڈیو آپ تک جلد سے جلد پہنچ سکیں۔